قاری قرآن دی شان ہے، اے حافظ بعمل دی شان ہے۔ صدقے جاوا او مسلمانوں، اپنی بچیاں نو ڈاکٹر تے انجینئر بنان والے ہو، اپنی بچیاں نو میرے دوست سکول ٹیچر بنان والے ہو، ذرا توجہ کری، ذرا توجہ کری۔ اے شان اس بندے دیئے جن نے قرآن پڑھیا ہے، قرآن دا قاری بنیا ہے، قرآن دا حافظ بنیا ہے۔ تے ہن دوسرے پاسے او دے والدین دا کی مقام ہوئے گا، او دے ماں باپ دی کی شان ہوئے گی۔ رب ذوالجلال میرا رب انہاں دیاں سراں تے ایک نورانی تاج پہنائے گا، او دی روشنی سورج تے چند نالوں میں زیادہ ہوئے گا، سورج تے چند نالوں میں زیادہ او دی روشنی ہوئے گی۔ تے جس وقت میرے دوستو او میدان معاشر دے اندر او والدین آنگے، اہل معاشر بیٹھ کے کہن گے مولا اے کوئی نبی نے، اے نبی نے، آواز آئے گی نبی نہیں، اب پوچھن گے یا اللہ شہید نے، آواز آئے گی شہید بھی نہیں، پوچھن گے یا اللہ اے کوئی صدیق نے، اے کون لوگ نے؟ میرے رب فرمائے گا اے لوگوں، اے او والدین نے جنہاں دنیا تے اپنے بچے نو قرآن پڑھایا، حافظ قرآن بنایا، عالم دین بنایا، اسا انہاں دے ماں باپ کو اے شان عطا فرمائیے، اے عظمت عطا فرمائیے، اے شان عطا فرمائیے۔ تے میرے دوست فرتائیں تے میں پیغام دے رہے ہیں پوری دنیا نو کہ آکاش کے ہر گوشے میں، آکاش کے ہر گوشے میں قرآن سنا کے دم لینا، اب رکنا نہیں، اب تھمنا نہیں، اب رکنا نہیں، اب تھمنا نہیں۔ فردوس میں جا کر اے دم لینا، آکاش سارے پڑھ لو یار، آکاش کے ہر گوشے میں قرآن سنا کر اے دم لینا، آکاش کے ہر گوشے میں۔ سلام اس پر کہ جس کے ذکر سے دل چین پاتے ہیں، سلام اس پر کہ جس کا تذکرہ فرشتے سننے آتے ہیں، سلام اس پر کہ جس کا ذکر قرآن کرتا ہے، سلام اس پر کہ جس کا تذکرہ خود رب رحمان کرتا ہے، سلام اس پر کہ جس کے پاس بظاہر چاندی تھی نہ سونا تھا، سلام اس پر کہ جس کا بستر ایک سادہ بچھونا تھا، سلام اس پر کہ جس نے بے کسوں کی دستگیری کی، سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی۔ مسجد تو بنا دی شب بر میں ایمان کی حرارت والوں نے، من اپنا پرانا پاپی تھا برسوں میں نمازی بن نہ سکا، وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم خار ہوئے تارک قرآن ہو کر، درس قرآن اگر ہم نے بلایا نہ ہوتا، یہ زمانہ نہ زمانے نے دکھایا ہوتا۔ اللہ جل جلالہ دی حمد و ثنا تو بعد
درود ختم الانبیاء حبیب کبریا نبی مکرم شفیع معظم نور مجسم شبیہ اسرار دولہ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ گہربار دے اندر ہدیتاً تحفتاً عقیدتاً پیش کرنے بعد معزز سامعین حاضرین، اللہ تعالیٰ نے 1,24,000 انبیاء دنیا تے مبعوث فرمائے۔ اللہ تعالیٰ نے اپنے نبیوں مختلف معجزات عطا فرمائے۔ کسی نبی نو ایک معجزہ ملیا، کسی نو 2 ملے، کسی نو 3 ملے۔ انبیاء دی لسٹ وچوں سب تو زیادہ معجزے حضرت موسیٰ علی نبینا علیہ السلام نو اللہ تعالیٰ عطا کیتے، سرکار تو علاوہ۔ لیکن جدو واری آئی آمینہ دلال دی حبیب پروردگار دی کونین دیوالی عرشان دے دولے جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ تعالیٰ نے فرمایا سونا اسا تانو 1 نہیں 2 نہیں 3 نہیں 4 5 10 50 100 نہیں، بلکہ اسا تانو سر دے بالا تو لے کے پیرا دے ناخنا تک سراپا معجزہ بنا کے بنا کے تانو بھیجیا ہے۔ سرکار دی ساری زندگی ہی معجزہ ہے، لیکن سرکار نو جتنے بھی معجزات ملے انہاں وچوں 2 معجزے ایسے نے جڑے سب تو بڑے انہاں وچوں ایک معراج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور دوسرا قرآن ہے۔ دوسرا کی ہے؟ اللہ دا قرآن ہے۔ یہ 2 معجزے ایسے نے کہ جڑے سب تو بڑے معجزے دی ڈیفینیشن اس دی تعریف کی ہے ہر حکم اللہ دے نبی کو صادر ہوئے کہ جڑا انسانی فہم و ادراک تو بالا تر ہوئے۔ ہر حکم جڑا اللہ دے نبی کو ہوئے کہ جڑا انسانی عقل وچ نہ آوے اس چیز کو معجزہ کیا جاندہ ہے۔ اگر ایک کام کسی ولی کو ہوئے تو اس کو کرامت کیا جاندہ ہے، انہوں کی کیا جاندہ ہے؟ کرامت کیا جاندہ ہے۔ اور اگر کسی بد مذہب کو ہوئے تو انہوں استدراج کیا جاندہ ہے، استدراج کیا جاندہ ہے۔ اس واسطے 2 معجزے ایسے اللہ تعالیٰ دے حبیب نو عطا ہوئے کہ جڑے سب تو بڑے انہاں وچوں ایک اللہ دا قرآن ہے۔ آج جڑی گل کرنی ہے وہ اللہ دے قرآن دی گل کرنی ہے، اور ایک ایوی قانون قدرت رہا ہے کہ جس نبی نو جڑا معجزہ ملدا سی اس وقت او لوکاں دے اندر اس معاشرے دے اندر اس چیز نو زیادہ اہمیت دیتی جاندی سی۔ مثال دے طور تے حضرت عیسیٰ علیہ السلام نو جڑے معجزات ملے انہاں وچوں چند ایک ایسن کہ آپ مادر ذات اندھیاں نو بے رائی دے چھڑ دے سن، اتباع دا دور سی، ایتھوں تک کہ کوڑی دے مریض آنے آپ نے ہاتھ پیڑنا تو اپنا انہوں نے شفا یاب ہو جانا۔ اس تو علاوہ مردیاں نو زندہ کرنا، اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نو اس طرح دے معجزات ملے کیونکہ اتباع دا دور سی۔ بو علی سینا اس طرح دے حکامہ اس وقت موجود سن۔ اللہ تعالیٰ نے اس طرح دے معجزات نبی عیسیٰ علیہ السلام نے عطا کی۔ حضرت موسیٰ علیہ السلام کا دور آیا تے او سحر دا بڑا بول بالا سی، جادو، اس کو لوگ بہت زیادہ اہمیت دیندے سن، بلکہ فرعون نے اپنے کچھ درباری جادوگر رکھے ہوئے سن۔ اللہ تعالیٰ نے حضرت موسیٰ علیہ اپنا اعلیٰ نبی علیہ السلام نو جڑے معجزات عطا کیتے انہاں وچوں کی سی؟ ایک عصا ملے آپ
اس نو زمین تے سڑتے سن تو سب بن جاندا سی رات نو اس طرح اپنی بغل تو کردے سن تو سورج دی طرح چاند دی طرح روشن ہو جاندا سی یعنی اس طرح دے اللہ تعالیٰ نے جس طرح لوگ جس چیز نو زیادہ اہمیت دیندے سن اسی طرح دے اللہ نے معجزے اپنے نبی نو عطا کیتے حضرت داؤد علیہ السلام دا دور آیا کہ صنعت کاری دا دور سی کہا دور سی صنعت کاری دا آپ نے لوہے نو پکڑنا تے انہوں موم دی طرح پولا کر دینا نرم کر دینا اور اس طریقے دے اللہ تعالیٰ نے آپ نے معجزات عطا کیتے جس وقت واری آئی سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی اے دور جڑا نا اے ادیبانہ دور سی بڑے بڑے شعراء بڑے بڑے ادیب جنہاں نو اپنی فصاحت اور بلاغت کے بڑا مان سی وہ عرب دے اندر لوگ پائے جاندے سی ایتھوں تک لکھیا ہے کہ کعبۃ اللہ دی دیوار دے نال جڑے شاعر سن اس وقت مشہور و معروف انہاں اپنا کلام لکھنا اور کعبے دی دیوار دے نال لٹکا دینا اس کلام دی جڑی مدت ہونی او 8 دن ہوندی سی 8 دن اگلا شاعر اس تو اچھا کلام لیا کے اوتھے لگاندا سی پھر اس کتاب دے اوتے اس کلام اوتے باقاعدہ طور تے ریسرچ کیتی جاندی سی باقاعدہ جج بیٹھدے سن اور اگر لکھن والے دا کلام اس تو بہتر ہونا تے انہوں اتار کے پھر اودا لگا دینا اور لکھیا کہ ایک ہفتے تو زیادہ کسی دا کلام اتنے لٹکیا نہیں سی رہندا اے اس وقت اس قدر اعلیٰ تو اعلیٰ شعراء جنہاں نو اپنی فصاحت اور بلاغت پہ بڑا مان ہوتا سی وہ موجود ہوندے سن وہ کلام اس تو اچھا لکھ کے اتنے لگا دیندے سن اور پہلے نو اتار دیتا جاندہ سی پر صدقے جاواں سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی شان تو اور آپ کی ذات تے اترن والے قرآن تو جس وقت میرے دوستو اللہ تعالیٰ نے آپ کو قرآن عطا کیتا نا تے کعبے دی دیوار دے نال جڑو وہ شاعر اپنا کلام لگاندے سن اس وقت میرے کریم نبی تے سورۃ الکوثر نازل ہوئی انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر اے جس وقت سورت نازل ہوئی نا تے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے اس سورت کو کعبے دی دیوار دے نال لگا دیتا کعبے دی دیوار دے نال کتھونا دے شیر اونا دے کلام لٹکائے جاندے سن اوتھے سرکار دی اتے جڑی سورت الکوثر اتری اس سورت نو لگا دیتا گیا پورے 6 مہینے ایک ہفتہ نہیں 2 ہفتے نہیں 1 مہینہ نہیں 2 مہینے نہیں پورے 6 مہینے سورت الکوثر لٹکی رہی کسے کو جواب نہیں آیا کسے کو جواب نہیں آیا آخر کار سارے کافر سر پھڑ کے بہ گئے وہ کریے کی ایدے نال دا کلام لکھیے تے اتاریے نا آخر انہوں نے لکھنا پیا کافروں نے لکھنا پیا کہ اللہ کلام البشر ایک کسے بندے دا کلام ہو ہی نہیں سکتا ایک کسے بندے دا کلام ہو ہی نہیں سکدا ہوندا کیوں کلام ہی رب دا سی کلام ہی رب دا سی اللہ تعالی نے بلکہ چیلنج کیتا اور فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بسورۃ من مثلہ وادعوا شہداءکم من دون اللہ صادقین فرمایا او تسی تے سارے کلام دی گل پہ کر دیو ایک آیت لے کے دسو ایک آیت لے کے دسو تسی قرآن دی مثال ایک آیت نہیں لیا سکتے تے نہیں لیا سکتے سارے کافر اکٹھے ہو گئے اللہ دے چیلنج نو کوئی بھی پورا نہیں کر سکیا یہ کتاب ہے کہ جس کتاب دے شروع اندر ہی اللہ نے فرما دیتا ذالک الکتاب لا ریب فیہ اس ایک کتاب وہ کتاب ہے کہ جدے اندر کوئی شک دی گنجائش بھی نہیں غلطی تے دور دی گل ہے شک دی بھی گنجائش نہیں ہے کہ شک دی بھی گنجائش نہیں ہے یہ ایسی کلام ہے یہ ایسا اللہ دا پاک کلام ہے کہ یہ دے اندر شک شبہ دی بڑے تو بڑا رائٹر ہوئے نا بڑے تو بڑا رائٹر ہوئے وہ کتاب لکھن تو بعد آخری صفحے دے جا کے لکھ دے کہ میں ایس کتاب نو لکھے ہے بخوبی یہ دا میں مطالعہ کیتا ہے کہ اگر کسے نو اس کتاب دے مطالعے دے دوران تو غلطی کوتاہی دا شبہ آ جائے تو فلاں مہربانی اپنا براہ کرم اے جڑا
نمبر ہے تھلے نمبر لکھدا ہے کہ اس نمبر تے او سانو اس غلطی دا ازالہ کرنے واسطے سانو دس دے اطلاع کر دے تے اسی او غلطی اگلے ایڈیشن تے اس غلطی نو اسی نہیں چھاپاں گے بلکہ اس غلطی تو پاک کر کے تے اسی انہوں لکھاں گے لیکن صدقے جاواں اللہ نے آخر تے جا کے نہیں پہلی آیت میں فرمایا ذالک الکتاب لا ریب فیہ او لوگوں غلطی تے دور دی گل ہے اس کلام اندر شک دی بھی گنجائش شک دی بھی گنجائش نہیں ہے پھر ایسا کلام سبحان اللہ ایسا کلام کہ اپنے تے اپنے بگانیاں نوں بھی مننا پے گا بگانیاں نہیں مننا پہ گیا لکھے احادیث دے اندر میں مصطفیٰ کریم دے غلاموں میری سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا مکی دور ہے میری سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم کعبۃ اللہ دے صحن تے بیٹھ کے قرآن دی تلاوت کر دے کعبۃ اللہ دے صحن تے بیٹھ کے قرآن دی تلاوت کر دے ابو جہل امیہ شیبہ عتبہ سارے کافر کعبے دیاں غلافاں دے پیچھے چھپ کے میرے آقا دا کلام سن دے نے اللہ دے قرآن دی تلاوت سن دے نے میرے آقا قرآن دی تلاوت کر دے نے سارے کافر کعبے دیاں غلافاں پیچھے چھپ کے قرآن دی تلاوت سن دے آخر کار جدو آپس میں ملاقات ہوندی ہے ابو جہل کہندا ہے امیہ تو کیوں آیا ہے امیہ کہندا ہے مینوں پوچھن والیا دس تے صحیح تو کیوں آیا ہے عتبہ کہندا ہے شیبہ تو کیوں آیا ہے شیبہ کہندا ہے ابو سفیان تو کیوں آیا ہے آخر کار انہاں دی بحث بڑھ جاندی ہے تے آخر کار ابو جہل بولدا ہے کہندا سن لو ایک گل دا فیصلہ تے کر لو آج تو بعد کوئی بھی محمد کا کلام سنن نہیں آئے گا محمد کا کلام سنن نہیں آئے گا آخر کار ڈیسائیڈ ہو گیا ایگریمنٹ ہو گیا سائن ہو گئے آج تو بعد کوئی بھی محمد کا کلام سنن نہیں آئے گا میرے دوست اگلا دہاڑا آیا ہے دن گزریا پھر رات آ گئی ابو جہل سوچدا ہے اج شیبہ نے نہیں آنا شیبہ سوچدا ہے عتبہ نے نہیں ہونا عتبہ سوچدا ہے اج سفیان نے نہیں ہونا اس گمان نو لے کے سارے آ جاندے نے میرے دوستو کعبے دے غلافاں دے پیچھے چھپ جاندے نے کعبے دے غلافاں دے پیچھے چھپ جاندے نے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم کعبے تے باہر سین تے بیٹھ کے قرآن دی تلاوت کردے نے میرے دوست اج 1400 سال گزرن تو بعد کوئی مکے دا کاری کوئی مدینے دا کاری کوئی پاکستان دا کاری کوئی انڈیا دا کاری اج میرے دوست قرآن دی تلاوت کرے اکھاں تو آنسو جاری ہو جاندے نے قرآن دی تاثیر اج 1400 سال بعد بلکہ 1450 سال بعد اج بھی قرآن دی تاثیر ہے اگر دل دے نال قرآن نو سنیا جاوے بندے دے آنسو نکل آندے نے ایک قرآن دی اج دی تاثیر ہے پر مسلمانہ دل تے ہاتھ رکھ کے سن ذرا او جی تو قرآن والا پڑھدا ہوئے گا اللہ اکبر کبیرہ جدو صاحب قرآن قرآن دی تلاوت کردہ ہوئے گا پھر اس کی عالم ہوئے گا میرے دوست پھر کی منظر ہوئے گا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم صحن کعبہ تے بیٹھ کے قرآن دی تلاوت پہ کر دے تے میرے دوست سارے کافر کعبے دی غلافاں تے چھپے ہوئے تے میرے آقا دا کلام پہ سن دے نے میں اگر تو سبحان اللہ کہے قرآن دے استقبال واسطے تے میں تھوڑا قرآن پڑھنا چاہنا محبت والا بولے سبحان اللہ اللہ کرے جڑا بولے مرد ویلے مصطفیٰ دا کلمہ بولنا نصیب ہو جائے ذوق نہ کہہ دے سبحان اللہ کافر چھپے ہوئے نے میرے کریم کا قرآن دی تلاوت پہ کر دینے الرحمن علم القرآن خلق الانسان علمه البيان
الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تقصروا الميزان والأرض وضعها للأنعام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان اللہ اکبر کبیرہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم قرآن دی تلاوت پہ کر دینے ہون جس وقت قرآن دی تلاوت پہ کر دینے میرے کریم نبی نے تلاوت کی تھی کافر پھر باہر نکلے تے آپس میں ملاقات ہو گئی تے میرے دوست ایک دوسرے نو بڑی مانا خیز نظر نہ ویکھ دے لے او کہندا تو کیوں آئے دوسرا کہندا تو کیوں آئے آخر کار ایک بڑا کافر ابو جہل بولے آؤ کہندا ایک گل من لو محمد دی کلام اندر محمد دی جناب ذات اندر سن اختلاف ہو سکتا ہے لیکن جیڑا کلام محمد تلاوت کردا ہے الا کلام البشر ایک کسے بندے دا کلام ہو آئے ہے ایک کسے بندے دا کلام ہو ہی نہیں سکتا اس وقت کہنا پہ گیا سارے انہوں کہ اے سب نو مننا پہ گیا یہ تو گل سی کہنے اب میری نگاہ میں جچتا نہیں کوئی او جیسے میری سرکار گئے سب نہیں کوئی او جیسے میری سرکار گئے بننا پہ گیا کہ ایک کسی بندے دا کلام ہو ہی نہیں سکتا قرآن کسر وحدت تو چلیا کتھو چلیا کسر وحدت تو چلیا لوح محفوظ تے آیا کیا آیا او بولو تے شہیدو بولو تے صحیح کتھے آیا لوح محفوظ تے آیا کسر وحدت تو چلیا تے لوح محفوظ تے آیا تے لوح محفوظ تو پھر چلیا تے آسمان دنیا تے آیا آسمان دنیا تے آیا آسمان دنیا تے آ کے نا آسمان دنیا تے آ کے قرآن ٹھہر گیا قرآن ٹھہر گیا میں دسنا چاہنا پہلے نبیوں تے بھی اللہ نے کتاباں اتاریاں نے لیکن انہوں نے جدو کتاباں دتیاں نا اللہ تعالیٰ نے ایک بارا ساری کتاباں دتیاں مثال دیتا ہوتے جناب موسیٰ علیہ السلام جس وقت تورات دیتی نا اللہ تعالیٰ فرمایا میرے پیارے موسیٰ فلاں جگہ تے آ جاؤ کوہ طور تے جناب موسیٰ چلے گئے تے اللہ نے ساری تورات آپ دے اور تختیاں جڑیاں سن آپ دے حوالے کر دیتیاں اسی طرح حضرت عیسیٰ علیہ السلام نو کٹھیاں جین مل گئی جناب داؤد علیہ السلام نو کٹھی زبور مل گئی لیکن جدو واری آئی آمنہ دلال دی حبیب پروردگار دی اللہ تعالیٰ نے قرآن دے 3 نزول دسے کتنے نزول 3 نزول کسر وحدت تو چلیا لوح محفوظ تے آیا لوح محفوظ تو چلیا تے آسمان دنیا تے آیا کتے آیا آسمان دنیا تے آیا آسمان دنیا تے آ کے نا 23 سال 2 مہینے 2 دن اندر کنے عرصے اندر 23 سال 2 مہینے 2 دن اندر آہستہ آہستہ اللہ تعالیٰ نے اپنے مصطفیٰ دے سینے تے اتارے اپنے حبیب دے سینے تے اتاریا اللہ اکبر کبیرہ من مصطفیٰ کریم دے غلاموں
قرآن دا نزول پہ پڑھنا کسر وحدت تو چلے آؤ لوہے محفوظ تے آیا لوہے محفوظ تو چلے آؤ آسمان دنیا تے آیا آسمان دنیا تے آ کے ٹھہر گیا ہن قرآن انتظار پہ کردا ہے انتظار پہ کردا ہے انتظار پہ کردا ہے کہ سونا منہ تے مسواک کرے تے میں قرآن بن کے جاواں مینو محبت والی آواز چاہیے ذوق والی آواز چاہیے قرآن آسمان دنیا پہ آ کے انتظار پہ کردا ہے عشق والا بندہ بولے یار انتظار پہ کردا ہے سونا چہرے تے اپنے چہرے نو محبت کے نال صاف کرے تے میں وہ دہا بن کے جاواں اپنی زلفاں تے کنگھی کرے تے واللیل بن کے جاواں میں واللیل بن کے جاواں سونا اپنی زلفاں تے تیل لگاوے نا تے میں کھاوتینی والزیتونی وطور سینیل تے قرآن انتظار پہ کردا ہے اگر سونا اپنے ہاتھاں تے کنکر لے کے تے مارے تے میں آکھاں وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما سونا ایک کملی اوڑے نا تے میں قرآن بن کے جاواں یا ایھا المدثر یا ایھا المدثر سونا نماز پڑھے تے میں قرآن بن کے جاواں قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا سونا میری تلاوت کرے تے میں پھر جاواں ورتل القرآن ترتیلا پھر سونا معراج تے جاوے نا تے میں قرآن بن کے نازل ہوواں سبحان الذی اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى سونے دی اکھاں دا ذکر آوے تے میں قرآن بن کے جاواں ما زاغ البصر وما طغى اے سونا نماز پڑھاندیاں آسمان وال ویکھے نا آسمان وال ویکھے نا تے میں آکھاں قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها اے میرے مصطفیٰ کریم دے غلاموں پھر کہہ دو نا اے سارا قرآن مصطفیٰ دی نات اللہ اکبر کبیرہ میرا مصطفیٰ مکے جاوے قرآن مکے آ جاوے میرا کریم آقا مدینے آوے قرآن مدینے آ جاوے میرا مصطفیٰ کریم میرا لجپال نبی جنگ بدر تے جاوے قرآن جنگ بدر تے آ جاوے میرا آقا احد میدان تے جاوے قرآن احد میدان تے آ جاوے میرے مصطفیٰ کریم خیبر تے گڑے تے جاوے تے قرآن خیبر تے آ جاوے اللہ اکبر کبیرہ میرا آقا بستر عائشہ تے آوے قرآن بستر عائشہ تے آ جاوے اور میرے دوست عورت خامت سے بستر تے آوے نا عورت پلید ہو جاندی ہے اس مومنہ دی ماں دی پاکی نو کتھے تولے گا اور جدے بستر تے قرآن آ بھی رہا ہے قرآن جا بھی رہا ہے آئے ہائے اس اممہ دی پاکی کتھے بیان کراؤ اور جدے بستر تے قرآن آ بھی رہا ہے جے قرآن جا بھی رہا ہے تے پھر کہہ دینا کہ سارے دا سارا قرآن میرے آقا دی نات تے کھڑی دا تاجدار بولے آؤ تے بول کے اندر زیرہ زبرہ بیشدام سب شان تری بچیا تے عملوں کا خبر نہ کائی تے خاصا رمضان پائی قرآن دی عظمت
قرآن دی شان میرے کریم نبی نے اس طرح بیان فرمائی. میری سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے ایسی کتابیں جس نو پڑھنا نہیں بلکہ ایدی زیارت کرنا بھی عبادت. قرآن نو ویکھیا ثواب، قرآن نو ویکھیا ثواب، زیارت کیتیاں ثواب، پڑھ لے تے اور ثواب، عمل کر لے تے اور ثواب، عمل کر لے تے اور ثواب. خدا دی عزت دی قسم ہے او کہندے نے سیانے لوگ کہندے نے چمگادڑ نو کی پتہ ہوے، چمگادڑ نو کی پتہ ہوے کہ دن دے اجالے دی قدر کی ہے. جناب یوسف دے بھراواں نو کی پتہ سی کہ یوسف دی شان کی ہے. اس واسطے اگر قرآن دی قدر پوچھنی ہے تے مصطفیٰ کریم کو پوچھو. ساڈے جے بے قدراں نو کی پتہ قرآن کی ہے. میرے کریم نبی نے ارشاد فرمایا کائنات وچ اللہ تعالیٰ نو اگر کوئی چیز سب تو زیادہ محبوب ہے نا، سب تو زیادہ پیاری ہے تے اپنا قرآن ہے، اپنا قرآن ہے. میرے کریم نبی نے صحابہ نو ایک مرتبہ ارشاد فرمایا صحابہ کیا کوئی تواڈے وچوں چاہندا ہے روزانہ 1000 نفل پڑھے، 1000 نفل پڑھے؟ صحابہ نے عرض کی یا رسول اللہ بالکل چاہنے ہیں. یا رسول اللہ کنج پڑھ سکاں گے 1000 نفل کنج پڑھاں گے؟ میری سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا بندہ صبح اٹھ کے کسی نو قرآن دی ایک آیت سکھا دیندا ہے، کسی نو قرآن دی ایک آیت سکھا دیتا ہے، اللہ تعالیٰ 1000 نفل پڑھنے نال زیادہ اجر و ثواب عطا فرماتا ہے. فرمایا جڑا سکھدا ہے اونوں 200 رکعت نفل پڑھنے جنہ اللہ تعالیٰ ثواب عطا فرماتا ہے. دسو اتنا اجر. ایک مرتبہ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے صحابہ نے فرمایا صحابہ اہل اللہ نال پیار کریا کرو، اللہ دے گھر والے نال پیار کرو. صحابہ نے عرض کی یا رسول اللہ اللہ دے بھی گھر والے ہیں، اللہ دے بھی گھر والے ہیں. میری سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اہل اللہ فی الدنیا، اے میرے صحابہ دنیا تے اگر اللہ دے گھر والے ویکھنے جے نا تے انہاں لوکاں نو ویکھ لو الذین یقرؤون اپنا الذین یتلون الکتاب، او لوگ جڑے کثرت نال قرآن دی تلاوت کردے، جڑے کثرت نال قرآن دی تلاوت کردے. فرمایا اللہ دے او گھر والے نے، اللہ دے کی نے او گھر والے نے. اور فرمایا جنہاں نے انہاں دی عزت کیتی گویا انہاں نے رب دی عزت کیتی، تے جنہاں نے رب دی عزت کیتی انہاں دا ٹھکانہ جنت ہے، اور جنہاں انہاں دی بے ادبی کیتی گویا انہاں نے رب دی بے ادبی کیتی، تے جنہاں نے رب دی بے ادبی کیتی انہاں دا ٹھکانہ جہنم ہے. اج اگر کوئی بچہ پنجاب یونیورسٹی جو ٹاپ کرے نا، ٹاپ کرے تے جدوں سال دا اختتام ہوندا ہے اس بچے دے پیرنٹس نو بلایا جاندا ہے، والدین نو رشتہ داراں نو بلایا جاندا ہے، پورے کالج دا جتنا بھی عملہ ہوندا ہے سٹوڈنٹ سمیت سارے بیٹھتے نے تے پھر اس بچے نو بچے دا نام لیا جاندا ہے، اس بچے دا نام لیا جاندا ہے اور سارے دے سامنے کیا جاندا ہے بچے نے اس کتاب تو ٹاپ کیتا جی. صدقے جاواں اے قرآن دی شان تو قیامت دا دن ہوئے گا، قیامت دا دن ہوئے گا. میرے مصطفیٰ کریم نے ارشاد فرمایا کل قیامت دا دن ہوئے گا جس بندے نے دنیا تے رہ کے قرآن دی تلاوت کیتی ہوئے گی، قرآن دا کاری بنیا ہوئے گا، قرآن تے عمل کیتا ہوئے گا، کل قیامت دا دن ہوئے گا سارے نبیاں تے ولیاں دیاں صفاں لگیاں ہون گیاں، جناب آدم تو لے کے امام الانبیاء تک سارے نبیاں دیاں امتاں کٹھیاں ہون گیاں. اللہ تعالیٰ اعلان فرمائے گا کتھے وہ خوش نصیب جس نے قرآن نو پڑھیا سی، جن نے قرآن نو پڑھیا سی وہ بندہ سامنے آئے گا. اللہ فرمائے گا قرآن دی تلاوت شروع کر دے، قرآن دی تلاوت شروع کر دے. او بندہ قرآن دی تلاوت شروع کر دے گا تے قرآن تیزی تیزی نال پڑھے گا. اللہ فرمائے گا نا برے بندے تیزی نال نہیں پڑھنا تے جی دنیا تے پڑھنا سے ترتیب
ترتیب نال قرآن کی تلاوت کر، او بندہ ترتیب نال قرآن کی تلاوت شروع کر دے گا۔ اللہ فرمائے گا پھر چڑھدا جا چڑھدا جا، عرض کرے گا مولا کی چڑھا؟ اللہ فرمائے گا او ہر کسے نے اپنا حساب دے کے جنت تے جانا ہے، میں جنت تیرے کول پیش پہ کرنا وا، میں جنت تیرے سامنے پیش پہ کرنا وا، جنت دے سامنے آ جائے گی۔ اللہ فرمائے گا قرآن پڑھدا جا، جنت دیاں سیڑھیاں چڑھدا جا، جنت دیاں سیڑھیاں چڑھدا جا۔ او بندہ دیکھے گا سونے تے چاندی دیاں سیڑھیاں ہون گیا، او قرآن پڑھدا جائے گا، جنت دیاں سیڑھیاں چڑھدا جائے گا۔ اے با عمل حافظ قرآن قاری قرآن دی گل پہ سنانا، جن نے قرآن نو پڑھیا تے قرآن نو پڑھ کے قرآن پہ عمل کیتا، او دی شان ہوے گی۔ اللہ فرمائے گا قرآن پڑھدا جا، جنت دے درجے چڑھدا جا، جتھے آخری سیڑھی ہوئے گی سورہ ناس کی سین پڑھے گا، وہی تیرا جنت تے آخری مقام ہوئے گا، وہی تیرا مقام ہوئے گا۔ ایک قاری قرآن دی شان ہے، ایک حافظ بعمل دی شان ہے۔ صدقے جاوا او مسلمانوں، اپنے بچیاں نو ڈاکٹر تے انجینئر بنان والے ہو، اپنے بچیاں نو میرے دوست سکول ٹیچر بنان والے ہو، ذرا توجہ کری، ذرا توجہ کری۔ اے شان اس بندے دیے جن نے قرآن پڑھیا ہے، قرآن دا قاری بنیا ہے، قرآن دا حافظ بنیا ہے۔ تے ہن دوسرے پاسے او دے والدین دا کی مقام ہوئے گا، او دے ماں باپ کی شان ہوئے گی۔ رب ذوالجلال میرا رب انہاں دیاں سراں تے ایک نورانی تاج پہنائے گا، او دی روشنی سورج تے چند نالوں بھی زیادہ ہوئے گی، سورج تے چند نالوں بھی زیادہ او دی روشنی ہوئے گی۔ تے جس وقت میرے دوستو او میدان محشر دے اندر او والدین آئیں گے، اہل محشر دیکھ کے کہیں گے مولا اے کوئی نبی نے، اے نبی نے، آواز آئے گی نبی نہیں، اب پوچھن گے یا اللہ شہید نے، آواز آئے گی شہید بھی نہیں، پوچھن گے یا اللہ اے کوئی صدیق نے، اے کون لوگ نے؟ میرے رب فرمائے گا اے لوگوں، اے او والدین نے جنہاں دنیا تے اپنے بچے نو قرآن پڑھایا، حافظ قرآن بنایا، عالم دین بنایا، اسا انہاں دے ماں باپ نو اے شان عطا فرمائیے، اے عظمت عطا فرمائیے، اے شان عطا فرمائیے۔ تے میرے دوست پھر تائیں تے میں پیغام دے رہے ہیں پوری دنیا نو کہ آکاش کے ہر گوشے میں، آکاش کے ہر گوشے میں قرآن سنا کے دم لینا، اب رکنا نہیں، اب تھمنا نہیں، اب رکنا نہیں، اب تھمنا نہیں۔ فردوس میں جا کر اے دم لینا، آکاش سارے پڑھ لو یار، آکاش کے ہر گوشے میں قرآن سنا کر اے دم لینا، آکاش کے ہر گوشے میں۔ لیکن میرے دوستو بڑے دکھ نال کہنا پہندے ہے، درد دل دے نال کہنا پہ رہے ہیں، او قرآن، او اللہ دا کلام، او جس نو اللہ نے پوری کائنات تو سرفرازی عطا فرمائی، آئی دا کسے ویکھیا ہوئے، کسے نے
ہندوؤں دی سکھاں دی گرنتھ نو آتش اگ کیتا ہو اگ دے سپرد کسے نے سکھاں دی گرنتھ نو زیر آتش کیتا ہوئے اج تک تو نہیں سنیا ہونا کسے نے ہندوؤں دی گیتا نو زیر آتش کیتا ہوئے اج تک برحال میری زندگی 35 سال تقریباً گزر گئی ہے میں تے اج تک نہیں سنیا اج تک نہیں سنیا کسے نے ہندوؤں دی گیتا نو زیر آتش کیتا ہوئے کسے نے یہودیاں دی تورات نو اگ لگائی ہوئے کسے نے عیسائیاں دی انجیل نو اگ لگائی ہوئے یہودیاں دی زبور نو اگ لگائی ہوئے لیکن بڑے افسوس نال اور میرے دوست تو بڑے افسوس نال کہنا پہ رہے ہیں قرآن سچا بھی ساڈا لیکن آج اس قرآن نو رول دیتا گیا کافرہ دے گلہ بات کرنا ہے پہلا اپنے نال گلہ کرنا ہے ایک قصور انہاں دا گھاٹے ساڈا قصور زیادہ ہے ساڈا قصور زیادہ ہے گرو نانک دے بارے میں پڑھیا گرو نانک دے بارے کسے بندے نے گرو نانک نو پوچھیا کہ تیرے نزدیک سب تو بہترین کتاب کیڑی گرو نانک نے کسی نے پوچھا کہ تیرے نزدیک جتنی بھی کتاباں موجود نے سب تو زیادہ گیڑی کتاب تینوں اعلیٰ اور عرفہ لگ دی کیڑی کتاب ہے گرو نانک دے لفظ بالکل کتاب موجود ہے وہ دے لفظ کی نے گرو نانک کہندا ہے میں اپنی ساری زندگی گرو نانک جان دے کون ہے سکھاں دا بڑا جڑا انہاں دا پادری یا جو بھی رہبر کہندے کہندے میں گرنتھ پڑھیے گیتا پڑھیے سیتا پڑھیے میں تورات انجیل زبور تے اوراق بول کے ویکھن ساری کتاباں میں پڑھیاں نے گرو نانک کہندا ہے کہ جس وقت میں قرآن کھولیا نا گرو نانک کہہ رہا ہے کہندا جی تو میں قرآن کھولیا تے میں قرآن جس وقت پہلا صفحہ پڑھیا آج تک میری ساری زندگی گزر گئی ہے میں قرآن پڑھن دا ناگا نہیں کیتا کہندہ ہے میں قرآن پڑھن دا ناگا نہیں کیتا ہے کون کہہ رہا ہے سکھ کہہ رہا ہے کون کہہ رہا ہے کہندہ ہے اگر میرے کو لوگ پوچھے نا میرے کو لوگ پوچھے کہ سب تو اعلیٰ اور سب تو عرفہ کتاب کیڑی تو قرآن ہے یہ لفظ دے موجود ہے کہندہ سب تو اعلیٰ اور عرفہ کتاب اگر دنیا بچہ ہے نا وہ قرآن ہے آج میں تو اپنے گریبان دے جان کے ویکھیے کہ اسی قرآن کے نہ پڑھنے آج یہ نوبت کیوں آئی ہے سویڈن دے اندر جڑی قرآن دی بے حرمتی کیتی گئی قرآن مجید دی پتہ تو آنو اس قوم نو اپنے بس عمران خان نو گولی لگ جائے نا ایک سیاسی لیڈر نو گولی لگی ہے پوری قوم تڑپ گئی ہے میں بالکل سیاست تو بالا تو روکی گل پہ کرنا یار او عزیز تھی تے قرآن عزیز نہیں اتھے کہتے ہیں مولوی کیوں نہیں بول دے کلمہ صرف مولوی نے پڑھے فلانی تحریک کیوں نہیں بول دی پہ جی خیر وہ تو بول دی نہیں پہ لیکن ہے کہ کیا کلمہ صرف وہ نہیں پڑھے کسی کو نے کلمہ نہیں پڑھیا تو ہاں کوئی خبر سنی ٹی وی وچ کوئی خبر سنی جائے کوئی خبر نہیں کیوں اسی سارے دے سارے بے ضمیرے ہو چکے سارے دے سارے اقبال نے کیا سی کہ زبان سے کہہ بھی دیا لا الہ یا حاصل دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں بالکل ختم ہو چکے وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر ہم خار ہوئے تارک قرآن ہو کر آج اسی دنیا تے سب تو زیادہ تعداد مسلمانہ دیئے غالباً دوسرے نمبر تے یا پہلے نمبر تے دنیا دے اندر اور 56 غالباً 50 تو زیادہ اسلامی ملک ہون دے باوجود آج ساڑھے قرآن دینا یہ ہو رہا ہے
انڈیا کڈا ہوئے ہندوستان 50 ملکاں تو زیادہ نہیں بڑا ہو سکتا لیکن اج تک ویکھیا ہو کسی نے انہاں دی کسی کتاب دی بے حرمتی ہوئی ہو اج تک تسی سوشل میڈیا تے کتے ویکھیا ہوے نہیں ہوے لیکن اتنے مسلمان ممالک ہون دے باوجود اور اے جڑا ساڈا ملک ہے خیر نال ایٹمی پاور اس دے باوجود کسے نو انی توفیق ظالم نو نہیں ملی کہ اپنی زبان تے کوئی جملے بول دے کوئی جملہ بھی بول دے بس توڑا لگیاں سوائے ایک تو تحریک اسلامی تحریک اس تو علاوہ کوئی بندہ نہیں بولے اے ساڈی مسلمانی اچھا ایک اور میں وہم دور کردا اے متا اے کسی نو خیال ہوے کہ اللہ تعالی نو ساڈی ضرورت ہے اس مالک نو ساڈی ضرورت نہیں اس قرآن دی حفاظت انہیں اپی ذمہ لیا ہے انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون کہندا اساں بھیجیا تے اس کی حفاظت دے ذمہ دار ہاں تے پھر کیوں یہ معاملات ہو رہے نے صرف اس واسطے ہو رہے نے تاکہ او بدبخت خوش بخت کر لوے کیڑے بدبخت نے کہ جڑے قرآن دی توہین سمجھ کے خاموش رہندے نے توہین ویکھ کے تے خاموش رہندے نے تے کیڑے خوش بخت نے کہ جنہاں نے اس گل تے بولنا ہے اس گل تے بولنا ہے اج اتنی تعداد ہون دے باوجود بھی یار اسی ڈر رہے او دی وجہ اے وے اج اساں اسلام نو چھڑ دتا ہے قرآن نو صدیاں گزر گئیاں میں معذرت نہ کہنا ہزاراں دی تعداد میں لوگ موجود ہون انہاں ہزاراں وچ پوچھو کسے نو قرآن سال تے کنی بار پڑھے حالانکہ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا قرآن دے 3 حق نے کنے حق نے ایک قرآن دی تلاوت کیتی جاوے سادی تلاوت پہلا حق ہے دوسرا قرآن نو سمجھیا جاوے قرآن نو سمجھیا جاوے تیسرا حق ہے کہ قرآن تے عمل کیتا جاوے قرآن تے یہ 3 حق بنیادی نے قرآن دے یہ میرے اتنے بھی نے تواڈے اتنے بھی نے سب دے اتنے قرآن دے 3 بنیادی حق نے اینو پڑھیا بھی جاوے اینو سمجھیا بھی جاوے تے دے اتنے عمل بھی کیتا جاوے اے دے اتنے عمل بھی کیتا جاوے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کل قیامت دا دن ہوے گا جدوں بندے نے دنیا تو جانا ہے نا دنیا تو جانا ہے ہر کسی نے بہت آنی ہے نا کہڑا میں اپنا دنیا تے ہمیشہ رہنا یا تساں رہنا کئی ایسے چہرے نے جڑے پچھلے سال آئے سن ہن کوئی نہیں اور ساڈے وچ بھی پتہ نہیں اگلے سال کسی ہونا کہ نہیں ہونا لیکن جدوں بندہ دنیا تو جائے گا نا ویکھ قرآن دی یاری سرکار فرماتے نے قرآن اودے سرانے آ جائے گا قرآن اس بندے دے سرانے آ جائے گا سرانے آ کے تے فرمایا دائیں اپنا سرانے قرآن ہوئے گا سجے پاسے نماز ہوئے گی کھبے پاسے روزہ آئے گا سر دی سائیڈ وال قرآن ہوئے گا سجے پاسے نماز ہوئے گی اور کھبے پاسے سرکار نے فرمایا روزہ آئے گا اور پیرا والے پاسے صدقہ و خیرات ہوئے گا بندے نے جب دنیا تے صدقہ و خیرات کیتا ہوئے گا نا وہ پیرا والے پاسے ہوئے گا جدو عذاب سارا والے پاسے آئے گا تو قرآن پہرے دار بن جائے گا کہے گا نا بھائی یہ وہ بندہ سی جڑا رات نو اٹھ کے میری تلاوت کرتا رات نو اٹھ کے میری تلاوت کردا سی اور جس وقت سجے پاسوں آئے گا تو نماز بولے گی نہیں اے نمازی سی نماز پڑھدا سی کھبے پاسوں روزہ کہے گا کہ اے روزے رکھنے والا سی تے اگے وعید بھی لکھی سرکار نے فرمایا اللہ تعالی معاف کرے سب نو تے فرمایا جڑا بندہ قرآن نہیں پڑھدا جڑا قرآن نہیں پڑھدا اونوں قبر دے اندر عذاب کی ہوئے گا کہ اللہ تعالی او دے سر نو انج کچلے گا جس طرح بھاری پتھر او دے سر تے مارا جائے گا او دا سر پاش ہو جائے گا جڑا بندہ قرآن نہیں پڑھدا اور اس بندے واسطے جن نے قرآن پڑھ کے پلا دیتا ہے اس حافظ قرآن واسطے جن نے قرآن نو حفظ کیتا دباچوں پلا دیتا یا قرآن ناظرہ پڑھیا تو انہوں پلا دیتا میرے سرکار فرماندے نے میرے سامنے بھی امت گناہ پیش کیتے گئے انہاں وچوں سب تو جڑا بڑا گناہ میں ویکھیا وہ اے سی کس نے ایک سورت نو یاد کیتا تو انہوں پلا دیتا سورت نو یاد کیتا تو انہوں پڑھا دیتا فرمایا جس تے سینے دے اندر قرآن نہیں سرکار فرماندے نے جس مسلمان تے سینے دے اندر قرآن نہیں او دا سینہ ویران تے بنجر زمین دی طرح ویران تے بنجر زمین تے ہون ویران تے بنجر زمین تے اگر تسی بی کو سٹو دو گدا نہیں نہ اگے گا اس واسطے انہوں ہدایت کس طرح اس بندے نو ہدایت آئے گی میں جس تے سینے دے اندر قرآن نے او دا سینہ آباد ہے
خدا سینہ آباد ہے. اس واسطے خدا را میں گزارش پہ کرنا وا ہوش دے نہ آخر دنیا تے نہ سیاسی لیڈر ٹوڑے کم نہیں جانا ایتھے رہ جانے جے سارے. اگر دنیا تو جانا جے اور جاندے ہو کہ ساری قبر و حشر روشن ہو جائے پھر ناتا مصطفیٰ نال جوڑ لو. ناتا سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے اے سارے اے دنیا دیاں کھیڈاں نے مک جانیاں نے اج تیری اکھاں بند ہو جان سارے ایتھے رہ جان تیرے عہدے بھی ایتھے رہ جان کوٹھیاں کاراں ہر شے اج تک کسے نے دسیا ہوے کہ کوٹھی دا مالک مر گیا ہوے او دے کفن تے او دے پیسے جناب پا کے یا اپنا جیب اپنا لگا کے تے اونوں ٹوریا ہوے کہ تو پیسے نال لے جا. اگر وقت دا بادشاہ بھی مر جائے تے خالی کفن لے جا. کفن و جیبہ کون نہیں میرے یارو کفن و جیبہ کون نہیں. اور اوہی ٹھکانہ بادشاہ واسطے میں اوہی ٹھکانہ فقیر واسطے. اس واسطے خدا را اس چیز نو سمجھو اور قرآن دا درد رکھو اور قرآن واسطے بولو اور اپنے بچوں نو قرآن دی تلاوت دو. اللہ تعالیٰ توفیق عطا فرمائے.